پشاور ہائی کورٹ نے سیاسی سرگرمیاں لئی سرکاری وسائل دا استعمال روک دتا اے۔ عدالت چار صفحیاں دا تحریری فیصلہ جاری کر دتا۔ فیصلے وچ آکھیا گیا کہ درخواست گزار دے مطابق سرکاری وسائل دا استعمال آئین دے آرٹیکل 4، 5 تے 25 دے خلاف اے۔ صوبائی حکومت تے ہور متعلقہ فریقین ایہہ یقینی بناون کہ سیاسی جلسیاں تے ملین مارچاں وچ سرکاری وسائل دا استعمال نہ ہووے۔ درخواست گزار دا موقف اے کہ صوبائی حکومت جلسیاں تے ملین مارچاں وچ سرکاری وسائل استعمال کردی اے۔ سرکاری وسائل دا استعمال قومی خزانے دا ضیاع اے۔ ایہہ اختیارات دے ناجائز استعمال وچ وی آؤندا اے۔ سیاسی سرگرمیاں لئی سرکاری مشینری دا استعمال حکومت دی غیر جانبداری نوں مشکوک بناؤندا اے۔ سرکاری مشینری دا استعمال انتظامی اصولاں دے خلاف وی اے۔ ریاست نوں سرکاری تقریباں تے سیاسی تقریباں وچ صاف تفریق رکھنی چاہیدی اے۔ تہانوں اک دفعہ فیر توں دسیے، پشاور ہائی کورٹ نے سیاسی سرگرمیاں لئی سرکاری وسائل دا استعمال روک دتا اور عدالت چار صفحیاں دا تحریری فیصلہ جاری کیتا گیا۔ فیصلے وچ آکھیا گیا، درخواست گزار دے مطابق سرکاری وسائل دا استعمال آئین دے آرٹیکل 4، 5 تے 25 دے خلاف اے۔ صوبائی حکومت تے ہور متعلقہ فریقین ایہہ یقینی بناون کہ سیاسی جلسے تے ملین مارچاں وچ سرکاری وسائل دا استعمال نہ ہووے۔ سیاسی سرگرمیاں لئی سرکاری مشینری دا استعمال حکومت دی غیر جانبداری نوں مشکوک بناؤندا اے۔ اور پشاور ہائی کورٹ نے سیاسی سرگرمیاں لئی سرکاری وسائل دا استعمال روک دتا اے۔ صوبائی حکومت تے ہور متعلقہ فریقین ایہہ یقینی بناون کہ سیاسی جلسیاں اتے ملین مارچاں وچ سرکاری وسائل دا استعمال نہ ہووے۔ تہانوں دس رہے ہاں، ایہہ اختیارات دے ناجائز استعمال وچ وی آؤندا اے۔ سیاسی سرگرمیاں لئی سرکاری مشینری دا استعمال حکومت دی غیر جانبداری نوں مشکوک بناؤندا اے۔ سرکاری مشینری دا استعمال انتظامی اصولاں دے خلاف اے۔ ریاست نوں سرکاری تقریباں تے سیاسی تقریباں وچ صاف تفریق رکھنی چاہیدی اے۔ عدالت نے چار صفحیاں دا تحریری فیصلہ جاری کر دتا۔ فیصلے وچ آکھیا گیا، درخواست گزار دے مطابق سرکاری وسائل دا استعمال آئین دے آرٹیکل 4، 5 تے 25 دے خلاف اے۔ صوبائی حکومت تے ہور متعلقہ فریقین ایہہ یقینی بناون کہ سیاسی جلسے تے ملین مارچاں وچ سرکاری وسائل دا استعمال نہ ہووے۔ درخواست گزار دا موقف اے کہ صوبائی حکومت جلسے تے ملین مارچاں وچ سرکاری وسائل استعمال کردی اے۔ سرکاری وسائل دا استعمال قومی خزانے دا ضیاع اے۔ ایہہ اختیارات دے ناجائز استعمال وچ وی آؤندا اے۔ سرکاری مشینری دا استعمال انتظامی اصولاں دے خلاف وی اے۔ ریاست نوں سرکاری تقریباں تے سیاسی تقریباں وچ صاف تفریق رکھنی چاہیدی اے۔ پشاور ہائی کورٹ نے سیاسی سرگرمیاں لئی سرکاری وسائل دا استعمال روک دتا۔ عدالت چار صفحیاں دا تحریری فیصلہ جاری کیتا۔ درخواست گزار دے مطابق سرکاری وسائل دا استعمال آئین دے آرٹیکل 4، 5 تے 25 دے خلاف اے۔ صوبائی حکومت تے ہور متعلقہ فریقین ایہہ یقینی بناون کہ سیاسی جلسیاں تے ملین مارچاں وچ سرکاری وسائل دا استعمال نہ ہووے۔ درخواست گزار دا موقف اے کہ صوبائی حکومت جلسیاں تے ملین مارچ وچ سرکاری وسائل استعمال کردی اے۔ سرکاری وسائل دا استعمال قومی خزانے دا ضیاع اے۔ ایہہ اختیارات دے ناجائز استعمال وچ وی آؤندا اے۔ سیاسی سرگرمیاں لئی سرکاری مشینری دا استعمال حکومت دی غیر جانبداری نوں مشکوک بناؤندا اے۔